مکا لیا۔ معذرت نال گل کیتی جا رہی تہاڈی۔ نہیں، نہیں۔ اچھا، تسی اک گل کیتی ہے اگے تھوڑی دیر پہلے کہ عورت نوں مشاعریاں وچ یا شاعراں ادیباں چ پذیرائی نہیں ملی۔ جی۔ اچھا، مینوں بالکل ایہدے الٹ لگدا ہے۔ مینوں لگدا ہے کہ جنی جلدی عورت نوں پذیرائی مل رہی ہے، کسے نوں وی نہیں مل رہی۔ نہیں، پذیرائی تے ملدی اے عورت نوں، اس لئی کہ عورتاں گھٹ، لکھنے والیاں گھٹ آ۔ ہاں، ہاں۔ اور مرد، تسی دیکھو نا، تسی ہنے ہی تسی 5، 20، 15 کوئی اکٹھے ہو جاؤ نا، تسی ایتھے چوک چ بیٹھ کے مشاعرہ کر سکدے آ۔ ٹھیک ہے، لیکن تہاڈے وچ اک عورت آ کے پڑھ جائے گی غزل، تے اوہنوں زیادہ پذیرائی ملے گی، اس لئی کہ اینے سارے مرداں دے وچ اک عورت پڑھ کے چلی گئی۔ کیونکہ اگر تے تسی اوہنوں وی تسی اونا ہی مرداں دی طرح ہی اوہنوں مقام دیندے آ، اوہدے کردار تے گل نہیں کردے، اوہنوں تسی سمجھدے آ کہ جس طرح مرد ہے شاعر، اس طرح عورت وی شاعر آ۔ جی۔ تے لیکن جدوں تسی اوہناں چ فرق کردے آ نا، تے فیر اک جنا فیر پذیرائی لے کے ہی جائے گا، کیونکہ اوہ تھوڑی تعداد چ ہے اور 15-20 دے وچ تن شاعرات ہی ہوندیاں بیٹھیاں۔ بہت اچھا۔ یا پنج۔